چیزاں سب تو پہلی چیز ہے اللہ اللہ جہدے کول علم سیکھنا ہے او دا ادب کرنا ہے جہدے کول علم سیکھنا او دا ادب کرنا ہے جہدے کول علم لب جائے او دا ادب کرنا ہے جہدے کول ہنر لب جائے او دا ادب کرنا ہے جڑا تانوں کوئی گل سکھا دے او دا ادب کرنا ہے احترام کرنا ہے بے ادبانو کدی علم نہیں لبدا بے ادب کدی عالم نے بنیا کر دے بے ادب ہمیشہ مغرور ہی رہندے نے متکبر ہی رہندے نے کسے نہ کسے دن انہاں دی دھون دا سریا مک جاندا ہے عالم وہی بنتا ہے جو اپنے اساتذہ کی عزت کرتا ہے میں دنیا تے اج تک ایک بندہ بھی کامیاب نہیں ویکھیا جڑا کامیاب ہویا ہوے تے پچھوں دے استاداں دی دعا نہ ہوے پچھوں نے اپنے استاداں دا ادب نہ کیتا ہوے استاد کے ادب کے بغیر کبھی بندہ اس میدان میں کامیاب نہیں ہوتا اللہ کی وحی کا علم صرف اسی بندے کو ملتا ہے جو اپنے استادوں کی عزت کرتا ہے احترام کرتا ہے اللہ اللہ میں نا مہینہ ڈیڑھ سال ہو گیا ہوگا زیادہ تو زیادہ میں ایک ویڈیو ویکھدا پیاں بلکہ پھر میں اس علاقے اندر بھی گیا اس علاقے دے لوگاں دسیا ہے یہ ویڈیو ساڈے علاقے دیے علاقے دا نام نہیں لینا اللہ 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 وہ میں ویکھیا ویڈیو دے اندر چند منڈے نوجوان ہے جناب سڑک دے سجے کھبے لوگ کے بیٹھے نے ایک ویڈیو بنا رہے ہیں چھپ کے ایک بندہ دوروں نظر آ رہا ہے ویڈیو دے اندر موٹر سائیکل تے آیا سائیکل تے آ جویں جویں وہ قریب آندا گئے انج کر کے سائیڈاں تو نکل پینے انہاں ہتھاں دے اندر ڈنڈے پکڑے نے انہاں انہوں تے مارنا شروع کر دیتا ہے تے نال کہندے نے تو سانو سکولے مارنا ہے نا اسی تیرے کول بدلہ لینا ہے یعنی اپنے استاد نو ڈنڈے پہ مار دینے اپنے استاد نو ڈنڈے پہ مار دینے او یارو کیویں دے دور وچ اسی پہ بسنے ہاں استاداں تے ڈنڈے برسائے جان تاں ہی تے مستنڈے پیدا ہوندے پینے تاں ہی تے گنڈے پیدا ہوندے پینے تاں ہی تے ٹک ٹاکر تے یوٹیوب پر جڑے غلط استعمال کردے نے او پیدا ہوندے پینے جڑے صحیح استعمال کردے نے میں انہاں دی گل نہیں کردا پیا حضرات دی وقار استاد دا ادب کرن تو بغیر بندہ کدی علم نہیں حاصل کر سکدا استاد پاویں کوئی بھی ہووے ہوندا عظمت والا استاد ماں پیو دی جاں ہوند انہاں دا رتبہ اعلی اے بچے باغ دے پھل خوندے نے استاد نہ دے مالی اے نہ قومن تے نہ ہووے گلشن وچ ہریالی استاد دی جس قدر نہ کیتی فیض کدی نہ پایا استاد بنا بندہ پڑھ نہیں سکدا بزرگاں نے فرمایا اپنے استاداں دی عزت کریا کر ادب جہدے کولوں علم لب جائے نا وہ کوئی بھی ہوے ادب کریا کر آ کئیاں جلسیاں وچ ویکھیا ہے اج جدوں بندے تھک جاندے نے تے لتاں ساڈے والی انج سیدھیاں کر لیں انج کر کے انج جویں پاڈر تے توپ نہیں گڈی ہوندی سیدھیاں لتاں ساڈے اللہ اللہ چلو ساڈے ورگیاں دی خیر یار لیکن علماء دی عزت کریا کرو علماء دا احترام کریا کرو جنہاں کول تانوں علم لبدا ہے جڑے تانوں دین سکھاندے نے او جنہاں دے کہن تے تسی داڑیاں رکھ لیندے ہو او جنہاں کول سن کے تسی گانے چھڈ دیندے ہو او جنہاں کول تقریراں سن کے اللہ دے نبی دیاں حدیثاں سن کے تسی گانیاں تو توبہ کردے ہو انہاں دی عزت بھی کریا کرو ادب بھی کریا کرو تے جے کدی او جلسے وچ نہ آ جان پھر فیس بک تو انہاں دے گڈے نہ بنیا کرو تے جدوں تقریر کر کے تر جان پچھوں بیٹھ کے انہاں دیاں غیبتاں نہ کریا کرو چغلیاں نہ کریا کرو یہ ساری چیزیں سوء ادب ہیں یہ ساری چیزیں ادب کے خلاف ہیں یہ سب ہم میں موجود ہیں بیچ میں بھی اللہ مجھے بھی اور آپ کو بھی ان چیزوں سے محفوظ فرمائے لہذا پہلا کام میں کرنا ہے جہدے کول علم سکھنا اودا کی کرنا ہے اچھی بولو خدا ادب کرنا ہے پہلا کام تے دوجا